الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت، أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام باغ جنت کے ہیں بیرے، مدح خوانِ آلِ بیت۔ تم کو مژدہ نار کا، اے دشمنانِ آلِ بیت۔ اہل بیت پاک سے گستاخیاں، بے باکیاں، لعنت اللہ علیکم، اے دشمنانِ آلِ بیت۔ بے اجازت ان کے گھر جبریل بھی آتے نہیں۔ کہیے نا سبحان اللہ۔ دنیا میں اور کون سا گھرانہ ہے جس کی یہ شان ہے؟ یہ آلِ رسول ہیں جن کی یہ شان ہے، اور یہ بیان کسی اور گھر سے نہیں، یہ بریلی سے بیان ہو رہی ہے۔ بے اجازت ان کے گھر جبریل بھی آتے نہیں۔ قدر والے جانتے ہیں قدر و شان آل بیت۔ اور بے ادب گستاخ فرقوں کو سنا دو حسن۔ او لیا بھائی، ہن دے موبائل وچ۔ ماشاءاللہ۔ محفل ذکر کربلا، قاری فاروق صاحب، الٰہی بخش صاحب، غلام شبیر صاحب اور اس محفل دے بانی اظہر علی چشتی صاحب، اظہر چشتی صاحب، جتنے بھی علماء اس محفل پاک وچ تشریف لائے نیں، حاضر و موجود نیں، اللہ تعالیٰ انہاں دے روحانی فیوض و برکات نال سانوں سب نوں مستفید فرمائے۔ ذکر ہے کیونکہ کربلا دا، تو میں کوئی شہادت دا ذکر تے نہیں کراں گا، کیونکہ اس دا موضوع نہیں ہے، لیکن گل کربلا دی کراں گا۔ ٹھیک ہے؟ کربلا، اللہ اکبر۔ اک حضرت ابو ذر غفاری دا جملہ سنو۔ انہاں نوں دعوت دتی گئی، حضرت ابو ذر نوں، حضرت ابو درداء دی طرف کہ آپ ارض مقدس کربلا، شام تشریف لے آؤ، کہ ارض مقدس ہے، اس پاک جگہ تے تشریف لیاؤ۔ تو حضرت ابو ذر غفاری نے جواب وچ خط لکھیا کہ بندے نوں تھاواں بلند نہیں کردیاں، بندے نوں اوہدا تقویٰ تے زہد بلند کردا ہے۔ یعنی اگر کسے بے ایمان نوں بندہ مدینے وی لے جائے تے بے ایمان تے بے ایمان ہی رہنا۔ تھاواں بندے نوں برکت تاں دیندیاں نیں جے اندر پہلاں ایمان موجود ہووے۔ تو کربلا کوئی الگ قسم دی دھرتی نہیں، میں گیا اوتھے۔ انجے دی زمین ہے جویں دی عراق دی دوجی زمین ہے، ولیکن اس کربلا نوں عظمت اودوں ملی ہے جدوں مولا علی دے پتر نے اس جگہ تے جا کے اپنا ڈیرا لایا۔ حضرات محترم، پاکاں دی وجہ توں شہر برکت آلے ہوندے نیں۔ جملہ اے وے، اصول اے وے، وڈیاں شئیاں توں نکیاں شئیاں عظمت حاصل کردیاں نیں۔ نبی پاک نے مدینے توں برکت حاصل نہیں کیتی، مدینے نبی پاک کولوں برکت لئی ہے۔ اسی مدینے جائیے تے اسی مدینے کولوں برکت لینے آں، لیکن حضور مدینے جان تے حضور مدینے نوں برکت دیندے نیں، کیونکہ پہلاں یثرب سی بیماریاں دا گھر، جدوں حضور آئے نیں تے مدینہ طیبہ ہو گیا، اے برکت لے گیا ہے۔ اسی کربلا جائیے تے اسی کربلا کولوں برکت لینے آں۔ حسین کربلا جان تے نرا کربلا کرب و معلیٰ بن جاندا ہے، کربلائے معلیٰ ہو جاندا ہے۔ کرب اور بلا والی تھاں اودوں کربلائے معلیٰ ہوندی ہے جدوں مولا حسین جلوہ گر ہون۔ غور کرو نا۔ معلیٰ۔ معلیٰ کی ہوندا ہے؟ معلیٰ سددے نیں اچی تھاں نوں۔ مکے شریف دے دو مشہور محلے نیں، مسفلہ اور معلیٰ۔ مسفلہ سددے نیویں جا نوں اور معلیٰ سددے نیں اچی جا نوں۔ ایہہ مکے شریف دے دو محلے نیں، جیویں اسی آہندے نا لہندا تھیں تے چڑھدا تھیں۔ ہاں، سمجھ آئی کوئی؟ آل نبی مولا علی، حضرت محمد مصطفیٰ سرکار آپ دے گھر سن معلیٰ وچ۔ حضرت ابوبکر صدیق، حضرت عمر فاروق، انہاں دے گھر سن مسفلہ ول، جتھے ہن شارع ابراہیم خلیل ہے۔ ارے بھائی، سمجھیے میں کیا کہنا چاہ رہا ہوں۔ دنیا اتے دو مشہور چیزاں نیں جنہاں دے نال معلیٰ لگدا ہے۔ توجہ ہے؟ دنیا اتے اک ہے جنت معلیٰ مکہ شریف دے نال، اک ہے کربلا معلیٰ۔ آسماناں تے اکو معلیٰ ہے اور اوہ ہے عرش معلیٰ۔ حضرات محترم، اک بات یاد رکھو، جتھے وی معلیٰ لگا ہے نا، اوہ تھاں برکت والی ہے۔ میرے حضور دے قدم لگے تے عرش معلیٰ ہویا، حسین بادشاہ دے قدم لگے تے کربلا معلیٰ ہویا۔ کسے جا تے گل جانا ہے، تھوڑا جیہا نال میرے ٹردے آوے آئے، تاکہ جتھے گل اپڑ جائے، اوتھے جا کے تسی آکھو بئی ہاں، اسی ٹھیک تھاں تے اپڑ گئے ہاں، گل تے ایتھے آئی۔ لہذا گل کسے جا تے لے جانی ہے، جاگدے رویا ہے، ستیاں بندیاں نوں مڑ بندہ کی وکھائے بئی آہ تھاں ہے۔ تو جانے من، جاگدیاں نوں وکھاواں گے نا بئی ایتھے تہانوں لیاؤنا، ہن دسو کوئی سمجھ آئی ہے؟ انہاں آکھنا آئی ہے۔ لہذا جاگدے بھائی۔ تے جیہڑا بندہ ستا رہوے، اوہنوں سمجھ نہیں آندی۔ اک بندہ پیا سندا ہیر وارث شاہ، ہیر وارث شاہ دا پتہ ہے نا؟ اوہ ساری رات سندا وی رہیا تے ستا وی رہیا۔ سویرے اٹھدا ہے تے بندیاں توں پچھدا ہے، بئی بھین بھرا اے دوویں جنہاں دا اینا رولا راتی، اوہدی وجہ کی ہے؟ بس ستا۔ لہذا میں ایڈی لمبی تقریر کردا ہی کوئی نہیں، ہوندی میتھوں نہیں۔ تقریر مختصر جیہی کردا ہوناں، تے عرض ایہہ وے بئی جاگ کے پتر سن لینا، مڑ پچھے ایہہ نہ آکھیا بھئی ایہہ گل بھین بھرا والی تے نہیں۔ متوجہ ہو نا؟ اظہر بڑا محبت والا بندہ ہے میاں، میں اس بندے نوں داد دینا۔ مطلب کوئی ایہہ سیٹھ آدمی نہیں ہے، مڈل کلاس آدمی ہے، بلکہ لوئر مڈل کلاس ہے۔ لیکن اس بندے دے دل وچ حضور دی آل دی محبت موجود ہے۔ مرید تے ساڈے ہے نہیں، فیر ایہہ وی مرید ہے، ہور وی بڑے نیں۔ لیکن اس سنگی وچ حضور دی آل دا پیار ہے، محبت ہے۔ دیکھو اس نے حضور دی آل دے ذکر واسطے کتنا خوبصورت ماحول کریئیٹ کیتا ہے۔ تو پیسے ہور بندیاں کول کوئی نہیں؟ کیہڑا تہاڈے کولوں لینے نہیں آ؟ ایتھے کوئی ٹیکس والے بیٹھے نیں؟ اگوں ہاں تے کر چھڈو۔ اوہ بندے چپ کر گئے نا، متے ایتھے ہنے پھڑ لین، میں گل کر کنے۔ بھائی جی، گل پئے کرنے آں۔ پیسہ بڑیاں بندیاں کول ہوندا ہے، پر جانے من، دین تے خرچ کرن دا حوصلہ اللہ کسے کسے درویش نوں عطا فرماندا ہے۔ ہاں، پیسہ بڑا بندیاں کول، دنیا بھری پئی، لیکن دین دا کم اللہ ایہو جیہاں دیوانیاں کولوں لے لیندا۔ ایہہ اوہدی اپنی مرضی ہے، ایہہ اوہدی اپنی ونڈ ہے، اوہدی اپنی چاہت ہے۔ واللہ یختص برحمتہ من یشاء۔ اللہ جنوں چاہندا ہے، اوہنوں چن لیندا ہے بندے۔ ہاں جی، ذلک فضل اللہ یؤتیہ من یشاء۔ ایہہ اوہدا فضل ہے، جنوں چاہندا ہے اوہنوں عطا کردا ہے تے اپنے دین دا کم لے لیندا ہے اوہناں۔ سنیے بھائی میرے، اور ذہن چ بٹھا لیجیے، نکلنے نہ پائے۔ کربلا اک زمین ہے، جدوں میرے مولا حسین نے اس جگہ تے آ کے قدم جمائے نیں، تے کربلا وچ آبادی کوئی نہیں، حسین بادشاہ آئے نیں تے کربلا آباد ہو گیا اے۔ سن لینا، سن لینا، ایہدا مطلب اے جتھے رب دیاں محبوباں دے قدم لگ جان، او اجڑیاں تھاواں وی اودوں آباد ہو جاندیاں نیں جدوں پیاریاں دے پیر آ جان۔ گل بھئی بندیاں نوں سنن دی جاچ ہے، میں من گیا۔ بندے جاگدے۔ ہاں جی، بندے جاگدے۔ اللہ تہانوں برکت دے۔ جی، حسین پاک سرکار کربلا دی دھرتی تے شہادت دا رتبہ پایا۔ ہن بڑی دنیا کربلا جاندی اے۔ ساڈے پاکستان وچ زواریاں تے، حج تے، عمرے تے جان دا رواج ایہہ ہے، جدوں بندہ دوجیاں کماں توں رہ جائے۔ حالانکہ ایہہ کم جوانی وچ کرن والے نیں۔ ساڈے پاکستان وچ جلے دوجیاں کماں توں رہ جائے، اوہلے آہندے نیں مڑ زواری کر آ یا عمرہ کر آ یا حج کر آ۔ او حج تے عمرے ول تے بندے جاندے نیں جہاز تے، کوئی بچت ہو جاندی اے، ایدے جاندے نیں بس تے۔ کجھ اگے بڈھڑے ہوندے نیں، کجھ ہفتہ بس چلدی اے، انہاں دا اونج ہی پک ہو آوندا اے۔ اوتھے جاندے نیں، وفات پا جاندے نیں۔ پچھلے بھی راضی ہو جاندے نیں، با 40 دن جیہڑا بہہ کے روٹی دینی اے، اوہدے توں بھی بچ گئے۔ نال او مڑ دوجیاں نوں آہندے نیں، بھلا ساڈا بندہ جنتی ہو گیا اے۔ میں آکھیا، کیوں بھئی مومنو، کیویں جنتی ہو گئے ہو؟ انہاں آکھیا، کربلا وچ جیہڑا دفن ہو جائے، اوہی جنتی اے، مولا حسین نے کربلا پاک کر چھڈیا۔ تہانوں سنیاں نوں کوئی اعتراض اے؟ میں نہیں جی، اسی تے منن والے ہاں۔ ساڈا تے عقیدہ اے، جیہڑا کربلا وچ دفن ہو جائے، ایمان دی صحت موجود ہوئی اور اگر عقیدے دی صحت ہوئی تے بندہ جنتی اے، اسی تے منن والے ہاں۔ لیکن تسی گل تے پکے ہو لو، با کربلا پورے وچ دفن ہون نال جنتی ہو جائیدا اے؟ آکھیا ہو جائیدا اے۔ حسین بادشاہ نے سارا کربلا پاک کر دتا اے۔ ہن جیہڑا چرسی بھی اوتھے دفن ہو گیا، سائیاں حساب کوئی نہیں لینا، انہاں جنتی کر چھڈنا اے۔ میں آکھیا جے حسین دے پورے کربلا وچ کوئی دفن ہو کے جنتی ہو گیا اے، تے حسین دے نانے دے روضے وچ جیہڑے دفن ہوئے نیں، او بھی جنتی ہوئے نیں یا نہیں ہوئے؟ بھائی اج جاگے ہو کہ کوئی نہ؟ جی، جے معیار ایہہ وے کہ دفن ہون نال بھی جنتی ہو جائیدا اے، تے پھر بھائی، the rules are equal for everyone. قانون تے ساریاں واسطے برابر ہوندا اے۔ جے کربلا اچ قانون امپلیمنٹیشن اس دی کردے ہو تے اینوں مدینے بھی اپلائی کرو نا جناب۔ مدینے بھی تے قانون ایہی اے نا، با اگر کوئی کربلا دفن ہویا اے تو جنتی اے، کیونکہ کربلا حسین دا اے۔ میں کہتے مدینہ حسین دے نانے دا اے جانے من۔ جی توجہ ہے کہ کوئی نہ؟ کربلا مولا حسین دا تے مدینہ حسین دے نانے دا۔ جیہڑا کربلا وچ دفن اے، او بھی بلا شک و شبہ ایمان دی صحت نال جنتی اے۔ جیہڑا حسین دے نانے دے روضے وچ ستا اے، عمر بھی جنتی اے، صدیق اکبر بھی جنتی اے۔ حضرات، آپ نوں سمجھ آئی؟ اس نوں عربی وچ کہندے نیں منطق، اور انگلش والے آہندے نیں لاجک۔ تو بھائی لاجک ہے تو ٹھیک ہے، لاجک ہے، بسم اللہ آ جاؤ۔ متوجہ ہو کہ کوئی نہ؟ عزیز من، ایک جملہ سنیے، ایک جملہ سنیے اور یاد رکھیے۔ ایک پاکستان the history which بندہ گزریا ہے۔ جنرل اشفاق، ایہہ اپنے دور وچ I S I دا بڑا، آرمی دی جیہڑا پبلک ریلیشن ہے نا یونٹ، اس دا ایہہ سربراہ رہیا ہے، جنرل اشفاق۔ اس نے اک کتاب لکھی ہے فاتح صابونہ، میں اوہ کتاب پڑھی۔ فاتح صابونہ، اوہدے وچ انہاں نے اک شخصیت تے اوہ کتاب لکھی ہے، میجر شبیر شریف شہید تے۔ میجر شبیر شریف شہید، انہاں دی شخصیت تے انہاں نے کتاب لکھی ہے، نشان حیدر پایا میجر صاحب۔ انہاں دی شخصیت تے انہاں ایہہ کتاب لکھی ہے، اگر کوئی بچہ صاحب ذوق ہووے تے اوہ مطالعہ کر لے، اچھا ہے، پڑھیا مزہ آئے۔ فوج دے بارے معلومات اور انہاں دی شخصیت تے بحث کیتی۔ میجر صاحب جدوں سکول وچ پڑھدے آہے، اس ویلے انہاں دی اک بندے نال پیار محبت آ، دوستی جیویں بندیاں دی ہوندی ہے۔ سکول فیلو سی، کلاس فیلو سی انہاں دا، اوہدے نال انہاں دی بڑی گہری دوستی سی، تعلق سی۔ جیویں منڈیاں دی دوستی ہوندی ہے، فیر اوہ چنگی ہے، ہونی چاہیدی ہے۔ نارمل آدمی دے دوست تے ہوندے نیں۔ ایبنارمل آدمی دے دوست نہیں ہوندے، تے جیہڑا نارمل بندہ ہوندے، دوست ہوندے۔ دوست تے رسول اللہ دے وی آہے، دوست تے رسول اللہ دے وی، یار تے آہے، سو آہے۔ اوہ فیر پڑھدے رہے، پیار محبت انہاں دا رہیا۔ میجر صاحب جیہڑے نیں، اوہ انہاں کمیشن لیا تے فوج چلے گئے۔ اوہ پڑھدا پڑھدا اگاں بزنس لائن چلا گیا، اوہ اودھر ٹر گیا اپنے کم لئی۔ میجر صاحب جیہڑے نیں، اوہ کیپٹن بھرتی ہو گئے، فیر ترقی کر گئے، ماشاءاللہ۔ ذہین سن، بڑے اچھے سن۔ فیملی انہاں دی فوجی فیملی سی۔ انہاں دے بھائی جنرل راحیل شریف پاکستان دے چیف آف آرمی سٹاف رہے۔ انہاں دے ماموں میجر عزیز بھٹی وی فوج وچ سن، ہور وی انہاں دی فیملی، پوری فیملی ٹری جیہڑی ہے، اوہدا تعلق پاک فوج نال ہے۔ اوہدے چوں ایہہ بڑی شخصیت گزرے سن۔ میجر صاحب اک دن بیٹھے سن تے انہاں نوں خبر ملی کہ جیہڑا تہاڈا اوہ بیلی سی نا، تارائی یا اس ویلے جو وی سی، کہ اوہنے خودکشی کر لئی۔ خودکشی حرام ہے، جیہڑا خودکشی کرے اوہ جہنمی ہے۔ انہاں نوں خبر ملی تہاڈے بیلی خودکشی کر لئی۔ میجر صاحب گئے فیر اوہدا فاتحہ پڑھن واسطے۔ بیلی بیلیاں کول آؤندے رہندے نیں جے چنگے ہون۔ ہن ویسے جیہڑے پیا فیس بک تے بندے نیں نا، انہاں نوں پتہ لگ جائے فوت ہو جائے تے اوہ رون والا کارٹون لا کے نمبر ڈیلیٹ کر چھڈ۔ ہاں، چلو گل ختم۔ سمجھ آئی؟ اوہنوں کی سددے نیں، اوہ جیہڑی لاندے نیں اتے، پتہ نہیں اوہدا نام ہے۔ ہاں، اوہدا نہیں، مینوں اوہدا نام نہیں آؤندا۔ اور کارٹون اتے لا چھڈدے نیں رون والا۔ لو جی، افسوس ہو گیا۔ ہن افسوس وی ساڈا جیہڑا ہے نا، اوہ فیس بک تے ہی ہو جاندا ہے۔ بھا جی غور کرنا، مولا علی فرماندے نیں، غریب اوہ نہیں جیہدے کول پیسے نہیں، غریب اوہ ہے جیہدے کول مخلص دوست نہیں۔ میری گل دی سمجھ آئی ہے کہ کوئی نہ آئی؟ اے سجن بات ہے۔ اوہ غریب ہے بندہ جیہدے کول بیلی کوئی، اور اوہ غریب نہیں، بھاویں مال اوہدے کول کوئی نہیں، اوہدے کول سجن مخلص ہے۔ ہائے ہائے ہائے۔ حضور سید محمد عبداللہ شاہ صاحب المعروف بابا بلھے شاہ قصوری رحمۃ اللہ تعالیٰ، سید نے بڑی کمال دی گل کی۔ شاہ جی ہوری فرماندے نیں، بے قدراں دی یاری یارو، تے جیویں رکھ کھجور، دھپ لگے تے چھاں نہ دیوے تے بکھ لگیا پھل دور۔ بابا فرید مٹھن کوٹ والے فرماندے نیں، لگدی نالوں ٹٹدی چنگی، تے بے قدراں دی یاری۔ چنگا ہویا لڑ جلدی چھٹیا، میری عمر نہیں بیتی ساری۔ حضور میاں محمد بخش صاحب فرماندے نیں، بے قدراں دی یاری نالوں تے سنگ چوڑے دا چنگا۔ نہیں سمجھ آئی؟ ایہہ اللہ والیاں ڈیرے بنھے نیں، ججمنٹ کر کے، زندگی دے نچوڑ کڈھ کے گلاں کیتیاں نیں۔ فرماندے نیں، بے قدراں دی یاری نالوں تے سنگ چوڑے دا چنگا، حرام دا گوشت کھاون نالوں تے ساگ سروں دا چنگا۔ سیزر نا، روم دا اک بڑا مشہور بندہ گزریا اے، جولیس سیزر۔ سیزر دا اک دوست سی، اوہدا ناں سی بروٹس۔ اوہ غریب جیہا سی، اوتھوں اوہنوں اٹھایا تے اوہنے بیلی بن گیا۔ اوہنوں سیزر نے اٹھاندیاں اٹھاندیاں اپنی کابینہ چ شامل کر لیا۔ اب گل پیاریو سنن والی۔ جدوں سیزر نوں مارن دا فیصلہ کیتا نا ساریاں نے مل کے، اوہدی کابینہ نے، تے انہاں آکھیا ساریاں اک اک خنجر مارنا اے۔ سارے مشورہ کر کے اس گل تے متفق العلیہ ہو گئے۔ اوہ آیا تے اپنے تخت تے بیٹھا تے ہولی ہولی سارے ٹردے آئے، ساریاں اک اک خنجر ماریا۔ جدوں بروٹس ماریا نا، تو تاریخ وچ ایہہ جملہ لکھیا اے، اودوں سیزر نے اوہناں نوں ویکھ کے آکھیا سی، "بروٹس، you to? بروٹس، تم بھی؟" یعنی دوجیاں دا تے یار مارنا بندا، توں تے میرا یار اے۔ توجہ ہے کہ نہ؟ اسلامی تاریخ وچ وی اک ایہدا واقعہ ملدا اے، ایہدے نال ملدا جلدا کہ حضرت، اللہ اکبر کبیرا، بزرگ بڑے شان والے گزرے نیں۔ ویسے انہاں تے فتویٰ لگا دتا سی اور لوگاں انہاں نوں پتھر مارنے شروع کر دتے۔ ساریاں مارے، لیکن جدوں بیلی آیا تو اس آکھیا، پتھر تے نہیں وجدا، میں پھل ای مار لینا۔ انہاں رون لگ پئے تو اس آکھیا، دوجیاں پتھر مارے اے تے نہ روئے، میرے پھل تے کیوں رویا ایں؟ انہاں آکھیا، دوجے جاندے نہ اے، توں تے یار ایں، ساریاں گلاں جاننا۔ تو سجنو، دنیا اتے کسے وی انسان دی پہچان اوہدیاں بیلیاں توں ہوندی اے۔ اوہ کرماں والے لوگ ہوندے نیں جنہاں نوں اللہ مخلص سجن عطا کردا۔ اک جملہ بول دیاں، اگر تسی ہن تھاں بن گئی ہووے تہاڈے دل وچ تے۔ ساری کائنات دے لوگ اپنے دوستاں توں پہچانے جاندے نیں۔ المرء علی دین خلیلہ فلینظر احدکم من یخالل۔ کیا تسی سوچ سکدے ہو، اللہ نے جیہڑے یار تے بیلی اپنے نبی نوں دتے نیں، اوہ کتنے فضیلت والے ہون گے؟ میں کیہڑی تہانوں کتاباں وچوں حوالے کڈھ کے تے لڑائیاں دیاں گلاں سناواں؟ میں تے تہانوں اینی ہی سنا سکنا۔ بھائیا، جے سانوں اپنے یار چن کے رکھن دا اختیار ہے، تے اللہ تے اللہ دے محبوب دے غلامو، حضور نے اپنا اک غلام وی آپ نہیں چنیا۔ میرے نبی دے جتنے دوست نیں، اوہ اللہ چن کے آکھے، سوہنیا، تیرے دوست نیں، بنا لے۔ عرض کراں گا اپنے بچیاں، کسے پراپوگنڈے دا شکار ہو کے وی حضور دے صحابہ دے بارے کوئی غلط جملہ نہ ذہن چ لیاوے۔ حضور دے صحابہ نال ہمیشہ ادب تے بیٹا احترام دا تعلق رکھ۔ صحابہ ہی تے سانوں سکھایا ہے کہ آل نوں مننا کیویں جی۔ گل دور نہ نکل جائے گا، جے گلاں بڑیاں کرنیاں تے ویلا تھوڑا جیہا ہے۔ میجر صاحب مولوی صاحب توں پچھیا، مولانا، میرا بیلی فوت ہو گیا، ایہنے خودکشی کیتی ہے، ایہہ جنتی ہو سکدا ہے؟ کوئی ایسا عمل کراں بھئی جنتی ہو جائے؟ انہاں آکھیا، ہو سکدا ہے۔ کی؟ انہاں آکھیا، بھئی اگر ایہدے نال کوئی بخشیا بندہ ہووے نا، دبیا، ایہدے نال کوئی نیک بندہ دفن ہووے تے فیر ایہہ جنتی ہو سکدا ہے؟ انہاں آکھیا، جی نیک کیوں، کی مراد ہے؟ فرمایا، نبی ہووے، صدیق ہووے، شہید ہووے، ولی اللہ ہووے، انہاں دے نال بندہ دفن ہو جائے تے قبر وچ وی نفع ہوندا ہے۔ انہاں آکھیا، ٹھیک ہے، سمجھ آ گئی۔ میجر صاحب گھر آئے تے اپنی امی نوں نال لیا تے اپنے یار دی قبر تے میانی صاحب قبرستان وچ لے تے اپنی ماں نوں وصیت کیتی، اماں، جے میں شہید ہو جاواں تے مینوں پچھاں میرے پنڈ نہ لے جائیں۔ واہ یارا، تیری یاری دے کیا کہنے۔ فرمایا، ماں، مینوں پچھاں پنڈ نہ لے جائیں۔ آ میرا یار، ایہدی ایتھے قبر ہے، ایہدے نال دفن کریں، ہور یاری دا کجھ نہیں فائدہ، تھوڑا یار دی قبر تے ٹھنڈی ہو جائے۔ حضرات، مسئلے دی سمجھ آئی میرے بچو کہ کوئی نہ آئی؟ اے عزیزانِ من، 71 دی جنگ دے اندر میجر صاحب شہادت دا رتبہ پایا۔ ماں نے وصیت تے عمل کیتا، پتر لیا کے میانی صاحب دی قبرستان یار دے نال دفن کر دتا ہے۔ ہن عقیدہ کی ہے؟ جیہڑا شہید دے نال دفن ہے، اوہ جنتی ہے۔ میرے بچو، یاد فرما لو، اگر شہید دے نال دفن ہویا بندہ جنتی ہوندا ہے، جیہڑا نبیاں دے سردار نال دفن ہویا ہے، صدیق جنتیاں دا سردار بن گیا ہویا ہے۔ آؤ سنو، سمجھو اور یاد فرما لو۔ میں کربلا گیا، اوتھے نا فیر سارے جگہ بڑیاں زیارات نیں۔ اوتھے اک بندہ ہے، حر بن یزید ریاحی، انہاں دا نام ہے حر۔ انہاں دا میں مزار شریف ویکھیا، فاتحہ پڑھی، بڑا ہی سوہنا، کیا بات۔ میں کھلو کے اک جملہ بولیا، میں کہیا، حضرت حر، تہاڈی مزار دسدی اے بھئی جے آلِ رسول نال محبت کر لئیے تے نری دنیا ہی نہیں، اگلا جہان وی سنور جاندا اے، تہاڈی قبر دسدی پئی۔ حضرت، سمجھ آئی کہ نہ آئی؟ اے عزیزانِ من، تاں ہی تے بابے فرماندے اے، عظمتِ آلِ نبی بھول نہ جانا لوگو، عظمتِ آلِ نبی بھول نہ جانا لوگو، عظمتِ آلِ نبی، عظمتِ آلِ نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ حقیق، نعرہ۔ کوثر دے جام تے ہے سیداں دا قبضہ، کوثر دے جام تے ہے سیداں دا۔ اچی جگ وچ ذات اے سیداں دی۔ او سودا کردے نہیں کدے ضمیر والا، پکی ٹھٹھی گل بات اے سیداں دی۔ او دن 10ویں محرم دے پچھو جا کے، کیویں گزری اے رات سیداں دی۔ ویکھ کھاندا اے سارا جہان اجمل، وسدی پئی اے خیرات سیداں دی۔ نعرہ حیدری، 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 حیدری۔ علماء اہل سنت۔ بھائی، میرے بچو، ایک عرض سن لو۔ مینوں کسے نعرے نال وی اختلاف نہیں۔ منع ڈردیاں نہیں کردا، بئی تساں ایہہ نہ آکھو نعریاں دے منکر تے نہیں ہوئے۔ لیکن میں تقریر اپنے ٹائم تے چھڈ دینی ہے۔ تسی آپ نعرے مارنے تے تاں وی سبحان اللہ، میرے کولوں سننی ہووے تے تاں وی سبحان اللہ۔ مینوں کوئی اعتراض دوواں پاسوں کوئی۔ میں اپنے ٹائم تے بس کر دے۔ ہن تسی بیٹے میرے بچے ہو، پیارے ہو، جے میرے ساہ کڈھانا جے تے ماری رکھو، میں بیٹھا رہاں۔ تے جے میرے کول سننی جے تے پتر تاں وی سن لو، فیر بعد وچ نعرے مار لیا جے، تہاڈی اپنی مرضی ہے، مینوں کوئی اعتراض نہیں۔ ٹھیک ہے؟ اگوں سنیاں سنا رہا ہوندا نا، میں فتویٰ نہ لا دیو۔ اے نہ نعرے چنگے ہی نہیں لگدے، اے وچوں وہابی نے۔ کچھ سمجھ نہیں کوئی۔ بندے ساڈے ایکسرے کر لیندے نے، اگاں وچوں وی ویکھ لیندے نے، آہندے نے اتوں ہے، وچوں وہابی۔ ہاں جی بھائی، اللہ اکبر۔ تو ایسا ہے کہ آپ مختار ہو، آپ فیصلہ کر سکتے ہو۔ میں پھر دوبارہ شروع کراں، تسی جو چاہو کرو۔ میں ٹائم تے بس کر دینی، اور ٹائم 10 منٹ رہ گئے۔ آپ دی توجہ ہے؟ نہیں بھائی، کس ٹائم شروع ہے؟ 11:15 تو 11 بج جانے تے 45 منٹ پورے ہو گئے۔ ہاں جی، 45 منٹ ہوندی تے بڑی ہو گئی۔ اے عزیزان من، کربلا دی 10 محرم دی سویر ہوئی ہے۔ اے رمز سن لینا۔ کربلا دی 10 محرم دی سویر ہوئی تے امام پاک نے خطبہ ارشاد فرمایا۔ خطبہ اتمام حجت، آپ نے لوگاں تے حجت دا اتمام فرمایا کہ اے نہ آکھن سانوں پتہ کوئی نہ۔ سرکار نے خطبہ دتا، بندیاں ساریاں خطبہ سنیا۔ توجہ جی۔ خطبہ سارے ہی سندے نے پتر، اثر ساریاں تے اکو جیہا نہیں ہوندا۔ حسین توں وڈا خطیب کون سی دھرتی تے اس ویلے؟ حسین بادشاہ اپنے زمانے دے سب توں وڈے خطیب ہے۔ سرکار نے خطبہ ارشاد فرمایا۔ حضرت حر وی یزید والے پاسے ہی ہے۔ نال انہاں دے اک بندہ کھلوتا ہے۔ ایہہ مورخین نے ایسا لکھا ہے کہ اوہ بندہ آہندا ہے کہ حر، میں اگر کوئی میرے کولوں پچھدا نا کہ عراق وچ سب توں بہادر کون ہے، تے میں تیرا ناں لینا سی کہ حر بن یزید ریاحی سب توں بہادر ہے، لیکن توں ایڈا ڈریا ہے، میں تیرے دل دے دھڑکن دی آواز مینوں سنائی دیندی پئی۔ نال کھڑے سن کہ تیرے دل دے دھڑکنے دی آواز مینوں سنائی دیندی پئی، ایڈا کیوں ڈریا ہے؟ خیر؟ جو حضرت حر فرماندے نے کہ میں فوج تے موت توں نہیں ڈریا، میں اس گل توں ڈریا کھلاں بئی جے جنت دے سردار اوس پاسے تے آ دوزخ سدھی ہے، جہنم نوں نہ جائیے۔ انہاں آکھیا تے فیر؟ حضرت حر نے فرمایا، میں فیصلہ کر لیا ہے، میں یزید دا ساتھ چھڈ کے آمنہ دے لال دے نواسے دا ساتھ کرن لگا۔ انہاں آکھیا، تیرے جرم ڈھیر سارے، حر تیرے جرم بڑے ہو گئے نے، ستویں دینہہ دا، تریجے دینہہ دا پانی بند کیتا ای، سیداں نے کربلا لیاندے ای، ہن تائیں انہاں نال لڑدا رہیا ایں، ہن جاؤں ایں سید راضی ہو جان نہیں دے۔ تے اک جملہ سن لو، سید آہندے ہی اوہنوں نے جنہوں جس ویلے راضی کریے اسے ویلے ہو جائے۔ سید مرشد کدی وی ظالم نہیں ہوندا۔ مظلوم ہو سکدا ہے، ظالم نہیں ہوندا۔ جی ہاں۔ سید دی ایہہ صفت ہے کہ سید ظالم نہیں ہوندا۔ ایہہ اوہدی نسل وچ اوہدی عادت ہوندی ہے، سید سخی ہوندا ہے۔ سید ظالم نہیں ہوندا، سید سخی ہوندا ہے، سید سوہنا ہوندا ہے۔ کیونکہ جیہڑی ول دا پھل ہووے، ہن بھائیا چنبیلی بڑا پھل ہے، لیکن گلاب تے نہیں نا فیر اوہدے اتے لگنا۔ گلاب گلاب اتے لگنا ہے۔ ہر پھل تے اوہدا، ہر ول اتے، ہر بوٹے اتے اوہدا پھل لگدا ہے۔ تے اگر پھل ہووے زہرا دے لال دا، تے فیر اوہدے چوں کوئی خوشبو کجھ تے اوہ جٹ آہندے ہوندے نیں، پتہ نہیں ہن تہانوں نویں پود نوں پتہ ہے کہ نہیں، جیہڑے گھوڑا متھے چوں چٹا ہووے، اوہنوں سدے نیں بلا۔ آ جٹ پنجابی والے اس گھوڑے نوں سدے نیں بلا گھوڑا ہے، جیہدا متھا چٹا ہووے تے دوجا ہور رنگ دا ہووے۔ اوہ گھوڑا فیر اگوں دے وچوں گھوڑا ہووے نا، تے جٹ آہندے نیں بئی جیہڑا بلے گھوڑے دا ہے نا، اوہ سارا بلا نہ وی ہووے تے متھے چ اوہدے وچ تھوڑی جیہی پھلی ضرور ہوندی ہے۔ کیوں جی؟ بس سارا اونج دا نہ وی ہووے تے کجھ وچ نشان ہونا چاہیدا ہے، بئی اوہدا ہے۔ تے میں مثال دتی ہے تہانوں، بھئی گھوڑیاں وچ اینا تو جو آکھے بندہ بئی اے سید، تے پورا مولا حسین ورگا نہ ہووے، پر کجھ نشان تے اوہدے وچ وی ہونے چاہیدے نا اپنے آبیاں والے۔ گل دی سمجھ میرے بچو آئی کہ نہ آئی؟ کجھ نشان تے اپنے وڈکیاں والے اوہدے وچ وی پائے جانے چاہیدے۔ اس آکھیا، سید نیں تے سخی وی ہوندے نیں تے مہربان وی ہوندے نیں، میں ٹر گیا، معاف کر چھڈنا۔ عزیزانِ من، حضرت حر نے گھوڑے نوں ایڑ لگائی اے۔ مولا حسین دی بارگاہ چ آ کے گھوڑے توں اترن، قدماں تے ہتھ رکھیا اے۔ عرض کیتی اے، مولا، جرم بڑے نیں، کیا معافی مل جائے گی؟ سرکار، میں جرم بڑے کیتے، کیا معافی مل جائے گی؟ تو میرے مولا حسین نے موڈھیاں تے ہتھ رکھیا، اتاں کھڑا کیتا، کھڑا کر کے سینے نال لایا۔ میں قربان جاواں رسول اللہ سرکار دی آل توں، اٹھا کے سینے نال لایا۔ فرمایا، حر، تیری ماں نے تیرا نام حر رکھیا، جیہدا معنی ہوندا ہے آزاد۔ کیا معنی ہوندا ہے حر دا؟ آزاد۔ فرمایا، جا، تیری ماں نے تیرا نام دنیا تے آزاد رکھیا ہے۔ حسین ابن علی تینوں دوزخ دی اگ توں آزاد کر کے جنت دے دتی ہے۔ میرا وجدان کہندا ہے، حضرت حر، دل دی کیفیت ایہہ ہونی ہے، اللہ اللہ، اللہ اللہ، نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ اللہ اللہ۔ توجہ ہے نا حضرات؟ فرمایا، اللہ اللہ، نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ اس میں حسنین، اس میں حسنین ہیں، سیدہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے۔ حضرات، ہن تساں گل دا نتیجہ کڈھنا ہے۔ نتیجہ کڈھیے نا گل دا، ہن نتیجے تے توڑ اپڑے کھلے آں۔ نتیجہ سن لو۔ میرے مولا حسین نے سینے نال لایا ہے۔ اج تائیں کسے آکھیا بئی حر جنتی نہیں، اوہدے پہلا عیب نہ بڑے آئے اوہدے چ، اوہدے پہلا کم نہ چنگے۔ سارے آہندے نیں، ہاں جی، اک واری ہن مڑ سائیاں سینے نال لا جو لیا اے، تے ہن جنتی ہو گیا اے کہ؟ توجہ ہے کہ نہ؟ عزیزانِ ذی وقار، میرے بچے، جملہ سماعت فرما لو۔ اگر حضرت حر پاک نوں حسین اک واری سینے لان، حضرت حر جنتی نیں، 1400 سال ہو گئے نیں، صدیق حضور دے سینے نال لگا ہویا اے۔ پیر نصیر چراغ گولڑہ فرماندے نیں، نام لینے سے ابوبکر عمر کا لب پر کیوں بگڑتا ہے وہ سینے سے لگائے ہوئے؟ نام آنے سے ابو۔ بھئی سمجھ آئی کہ نہ آئی؟ اج تے بندے سانوں آہندے نیں، تسی ہر ویلے صحابہ دا نام بڑا لیندے او۔ میں کہیا، انج نہ کرو، ساڈا گناہ کوئی نہیں۔ جی ہاں، غار چ وی صحابہ نال نیں تے مزار چ وی صحابہ نال نیں۔ ایہہ جملہ نوٹ کرنا، جتھے مولا حسین سرکار دا مزار ہے نا، اس جگہ نوں سدن حائرِ حسینی۔ اوہدے تھلے دو قبراں نیں۔ سارے شہید اک جگہ تے اکٹھے نیں، اوہدا ناں ہے گنجِ شہیداں۔ اتاں دو قبراں نیں۔ اک قبر صحابی رسول حضرت حبیب ابن مظاہر دی ہے تے اک قبر حسین ابن علی پاک دی ہے۔ بھاجی، گل سمجھو، کربلا وی روضے شریف وچ صحابی تے آلِ رسول کٹھے نیں۔ یعنی میں انج کہہ سکنا بئی کربلا وچ حسین نال وی صحابی ہے، مدینے وچ حسین دے نانے نال وی صحابی ہے۔ بھائی جی، ہن اسی دور کریے کیویں؟ انہاں ہر تھاں تے نال رکھے نیں، اساں کیویں وکھرے کر چھڑیے؟ بندے آہندے نیں، ادھرلی گل سنی۔ میں کہیا، اسی گلاں کی سنیے بھائی؟ باہر نکلیے تے بندہ کسے بندے نوں آکھے بئی تیرے کن نال کوئی نہیں، تے او رون لگ پوے، بندہ بڑا سیانا جے میں آکھیا بئی تیرے کن نال کوئی نہیں، انہوں اپنے کن ویکھنے نہیں چاہیدے؟ بولے نا۔ بئی اپنے کن ویکھ لوے تے مڑ رووے۔ او بندہ آہندے، نہیں، او بندہ بڑا معتبر ہے جے میں آکھیا بئی تیرے کن نال کوئی۔ او بندیاں نے آکھیا نا بئی یار صحابہ بڑی شے ہے، تو آہندے نیں جی اس بندے the face بڑی بھاری ہے، جیں آکھیا بئی نہیں مننے چاہیدے۔ میں کہیا میں فیس والے بھائی نوں کی کراں؟ او تے فیس لیندے ہوئے فرقہ واریت دی۔ اساں تے مدینے جا کے ڈٹھا ہے، وچوں فاصلہ ہک گٹھ دا وی نہیں بندا، جتھے رسول اللہ تے سلام پڑھنا ہے، نال صدیق اکبر تے سلام پڑھیا جاندا۔ وچوں ہک گٹھ وی، بالشت بھر وی جگہ بندی نہیں۔ تے بھاجی جیہڑے پسند نہ ہون، تے میں جس لے پڑھدا سا نا، اسی فیر، تسی بچے وی جیہڑے پڑھدے ہو، ہاسٹل وچ جاؤ یا مدرسے جاؤ یا ہاسٹل لائف وچ جاؤ، تے اسے کمرے ڈھیندے نیں، تے جے کمرے چ اک بندہ او آ جائے نا جیہڑا پسند نہ ہووے آ، تے سویرے جناب ہاسٹل والیاں کول جا کے یا استاداں کول آکھیدا، یا ان کڈھو تے یا سان کڈھو۔ ساڈا گزارا نہیں ہوندا، کیونکہ دنیا دا ایہہ رول ہے، اصول ہے۔ جیہدے نال پیار ہووے، اوہدے توں دور رہن بڑا اوکھا ہوندا ہے، تے جیہڑا نہ چنگا لگدا ہووے، اوہدے نال رہن بڑا اوکھا ہوندا ہے۔ کوئی گل دی سمجھ آئی ہے؟ بھلیاں او گلاں دی سمجھ لوے آخر۔ جیہڑا بندہ نہ چنگا لگدا ہووے، اوہدے نال رہندا ہے؟ بھاجی، بندہ ٹنگیا ہوندا ہے۔ تہاڈا کی خیال ہے؟ اللہ نے اپنے محبوب نال 1400 سال دے حجرے چ او بندے سوائے نیں جیہڑے حضور نوں چنگے نہیں لگدے؟ نہ بابا نہ، سوچی وی نہ۔ حسین پاک نال وی او نیں جیہڑے حسین نوں پسند آئے، حسین دے نانے نال وی او نیں جیہڑے نانا پاک نوں پسند آئے۔ جانے من سمجھ آئی کہ نہ آئی؟ اللہ تہانوں برکت عطا فرمائے۔ جنہاں نوں گل دی سمجھ آ گئی، انہاں نوں تقریر دی سمجھ آ گئی، انہاں دا بانا پورا ہو گیا کہ گل تے اینی ہے جان۔ اے عزیزانِ من، یاد فرما لو، ذہن دے اندر بٹھا لو۔ حر نوں اک واری حضور سرکار نے، حضرت حسین پاک نے سینے نال لایا اے، حر پاک ہو گیا اے۔ 1400 سال دا صدیق نوں یار سینے نال لایا۔ تاں چراغ گولڑہ پیر نصیر فرماندے نیں، نام لینے سے ابو بکر عمر کا لب پر کیوں بگڑتا ہے، وہ سینے سے لگائے۔ اسی مدینے شریف جانے آں۔ میں پرسوں ہن آیا، تھوڑے دن، بلکہ جمعے نوں آیا ساں میں۔ اسی جا کے ہو آنے آں تے آہنے آں بھئی جنتی ہو گئے آں۔ اوہ دن کیوں؟ اسی نے ہو آئے آں، ہو آئے آں۔ گل دی سمجھ لئی جی؟ پنجابی ہے نا، اسی آہنے آں ہو آئے آں۔ تے کی ہویا جی؟ پاک ہو گئے۔ میں کہیا جیہڑے ہو آئے نیں، جے اوہ پاک نیں تے جیہڑے ہے نہیں اوتھے؟ ہاں جی بھائی، جیہڑے ہے نہیں اندر ستے، جے اوہ پاک نہیں تے ایہہ ہو کے آؤن والے کیویں پاک ہوئے بیٹھے نیں؟ اچھا، نہیں نہیں، ہو گئے آں۔ میں کہیا بھاجی، جے تسی ہو گئے ہو نا، تے اوہ بدرجہ اولیٰ ہوئے بیٹھے۔ الحمدللہ رب العالمین۔ مدینے شریف حاضری ہوندی اے، کیا کمال دا ماحول ہوندا اے۔ پیر صاحب فرماندے نیں، شرم عصیاں سے نہیں سامنے آیا جاتا، یہ بھی کیا کم ہے کہ تیرے شہر میں آئے ہوئے ہیں، یہ بھی کیا کم ہے کہ تیرے شہر میں آئے۔ شرم عصیاں، سوہنیا گناہ بڑے نیں، کیویں سامنے آواں، نظراں جھکیاں ہوئیاں نیں، شرم آندی اے۔ حضور فرمایا، شفاعتی لأہل الکبائر من امتی، پریشان تے پشیمان نہ ہو، گناہگارا آ جا، میں تے بخشوانا ای وڈیاں وڈیاں گناہگاراں نوں اے۔ أترونها شفاعتي للمتقين ولكنها للمذنبين الخطائين۔ اللہ اکبر۔ فرمایا، شرم عصیاں سے نہیں سامنے آیا جاتا، یہ بھی کیا کم ہے کہ تیرے شہر میں آئے۔ اور بوسۂ در سے انہیں نہ روک اے درباں، خود نہیں آئے یہ مہمان بلائے ہوئے ہیں، خود نہیں آئے۔ اے عزیزو، جنہاں نوں رسول اللہ دی آل دی محبت نصیب ہوئی ہے، اوہ بڑے کرماں والے لوگ، اوہ بڑے باوقار لوگ، جنہاں دے دل وچ حضور دی آل دی حب موجود ہے۔ ایک جملہ سنیے اور آخری جملہ سنا رہا۔ حضرت مولا علی توں کسے سوال کیتا بھئی یا علی، کجھ بندے تہاڈے نال اونجے ہی عداوت رکھدے نیں، وجہ کوئی نہیں۔ کجھ بندے تہاڈے نال اونج ہی محبت رکھدے نیں، حالانکہ انہاں دی محبت دی وی وجہ کوئی نہیں۔ غرضاں دیاں وی محبتاں ہوندیاں نیں۔ محبت دی وجہ کوئی نہیں، محبت ہے۔ تو مولا علی فرمایا، علامہ سمہودی رحمۃ اللہ علیہ نے جواہر العقدین دے اندر ایہہ جملہ لکھیا ہے۔ مولا علی نے فرمایا، میری محبت اس ویلے بندیاؤ تہاڈے دلاں وچ رکھی جاندی ہے، وانتم فی اصلاب آبائکم، اجے تسی اپنے باپ دی پشت چ ہوندے ہو تے اولاد علی دی تے علی دی محبت اودوں ہی تہاڈے اندر رکھ دتی جاندی۔ جدید زبان وچ انج کہہ سکدے ہو کہ آل رسول دا پیار بندیاں دے ڈی این اے دے اندر ہوندا ہے۔ تے جنہاں دے اندر آل نبی دا پیار ہووے، او کسے دے ماحول توں متاثر ہو کے پیار نہیں کردے، او انج ہی محبت کردے نیں آل رسول۔ اور ایہہ فطری تقاضا ہے، جیہدے نال محبت ہووے، اوہدی ہر شے نال محبت ہوندی ہے۔ جنوں حضور نال محبت ہووے گی، اوہنوں حضور دی آل نال محبت ہووے گی۔ اور الحمدللہ رب العالمین سنی حضور دی آل نال محبت کرن والے۔ اصلی سچی سچی محبت۔ اسی سیداں، اسی بندیاں نوں ویکھیا، کوئی قوم سیداں نوں ایڈا نہیں مندی جتنا سنی مندے۔ دوجے تے بھاجی بابا جی سدے جی۔ ہاں جی۔ بابا جی آؤ جی تے بابا جی جاؤ جی۔ گھوڑے نوں وی بابا جی، سید نوں وی بابا جی۔ میں آہ واہ موج بنائی جے وے پیاریو۔ ہاں جی، ایہہ سنی نے ہتھ وی چمدے نے، مرید وی ہوندے نے، نذرانہ وی دیندے نے، سیداں دا احترام وی کردے نے۔ میں کسے قوم وچ، دنیا دے مختلف ممالک وچ وی میں گیا، میں کسے قوم وچ اتنی محبت آل رسول دی نہیں ویکھی جتنی سنی آل رسول نال محبت کردے۔ تو میں سوچی پے کے تجزیہ کردا رہنا کہ جیہڑے آل نال انی محبت کردے نے، او وی 14ویں صدی دی آل، او حضور نال کتنی محبت کردے ہون۔ تو وجہ محبت تے حضور نے نا، کہ حضور دی وجہ توں حضور دی آل نال محبت۔ الحمدللہ، اج دی نہیں، اسی روز ازل توں ہی آل رسول دے نوکر۔ الحمدللہ رب العالمین، یہ عقیدہ رکھنے ہاں کہ ہم روز ازل سے ہی اس در کے بھکاری ہیں۔ اج منیا نہ کل منیا نہ پرسوں مومن ہویا، ہم روز ازل سے ہی۔ اج کل دی گل نہیں، ہم روز، ہم سنی لوگ، ہم روز ازل سے ہی اس در کے بھکاری ہیں، اب اور کسی در پہ جانا ہے نہ آنا ہے۔ اب اور کسی در پہ جانا ہے۔ الحمدللہ رب العالمین۔ سماعت کر لو، یاد کر لو، ہم روز ازل سے ہی، ہاں، ہم روز ازل سے ہی اس در کے بھکاری ہیں۔ میرا خدا جسے اوج کمال دیتا ہے، اسے زہرا کی چوکھٹ پہ ڈال دیتا۔ جیہڑے زہرا دے در دے نوکر بیٹھے نے، میں انہاں نوں دس رہیا واں، ہم روز ازل سے ہی اس در کے بھکاری ہیں، اب کسی در پہ جانا ہے نہ آنا ہے۔ آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، ہے نسل کریموں کی لجپال۔